نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ میں وہ ٹکڑا سونے دا گھر چھوڑ کے آیا ہوں تے نماز پڑھی ہم لیکن نماز دے دوران میں کو خیال اندر آئے گئے ہو سکتے میں نے اتے موت آ ونجے تے وہ ٹکڑا سونے دا گھر رہ ونجے اللہ میرے کے پوچھ گنسی میں کیا جواب دے ساں نہیں واسطے اذکار کرن کے پہلے سلام پھیرن دے بعد میں جلدی نال حجرے چگیاں تے حضرت عائشہ رضی اللہ عنہ کو اجازت نہیں آیا کہ میں نے آمن کے پہلے شام تھی من کے پہلے سورج غروب تھی من کے پہلے اے سونے دا ٹکڑا خرچ کر دے اے تقسیم کر دے اے نہ ہوئے کہ موت آ ونجے تے اللہ پوچھ گنے کیا جواب دے ساں شام تھی من دی دیر نہ کرنے نماز دی سستی بھی کہنا کرنے خرچ کرن دی واری آویا نماز تے ونجن دی واری آویا حضرت عائشہ رضی اللہ عنہ فرمے جن نبی کریم سارے کٹھے بیٹھے ہونے نا جڑے ویلے نماز دی اذان ہویا ایویں اٹھی کے ویندے ہن جویں کیجے سا کو سنجان دے وی نہ ہوون اسائی نے کو جان دے وی نہ ہو اللہ تعالی قرآن کریم وچ فرمیندے دنیا کائنات دے لوگو چنگے بندے ہوئن جڑے نیکی وچ پہل کرن چنگے بندے ہوئن جڑے اچھے کام وچ اگو آویں کوئی بھی نیکی دا کام ہوئے خدمت خلق دا کام ہے تیمارداری دا کام ہے جنازے چ شرکت دا کام ہے رستے دیون دا کام ہے پانی دے رستے بناون دا کام ہے کہیں دے سر تے ہاتھ پھیرن دا کام ہے کہیں غریب دی ہمدردی دا کام ہے نیکی دا کام ہے تہجد دا کام ہے اشراق دا کام ہے اللہ فرمے دے ایک طبقہ ایو جیاں بھی ہے جڑے نیکی چ پہل کرن مقابلہ بازی کرن اگو آمن دی کوشش کرن انہاں دی نیتیں دی سب تو زیادہ نیکیاں میں جاؤں سب تو زیادہ نیکیاں میں جاؤں اللہ دے جتنا نبی ہیں جتنا پیغمبر ہیں جتنا رسول ہیں ساری دی عادت ہیں وہ کیا کرنے ہیں انہم کانو یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانو لنا اللہ دے انہاں دی عادت ہے ہر نیکی دے کام وچ مقابلہ کرنے ہیں جویں اساں زمینے گنن وچ مقابلہ کرنے ہیں سودی کاروبار کرنے وچ مقابلہ کرنے ہیں جھیڑے لاون وچ مقابلہ کرنے ہیں بھڑاند کرنے وچ مقابلہ کرنے ہیں پلاٹ بناون وچ مقابلہ کرنے ہیں اللہ دے جڑے میرے بندے ہون جڑے جنت دے وارث ہون انہاں دی عادت ہونی ہے انہاں دا مزاج ہونے وہ اگر میرے سامنے دعا کرن تے شوق نال کرن رغبت دے نال ایویں فارمیلٹی نہیں کرن دے ایویں رسمی دعا نہیں منگ دے میرے نال دعا منگن دا ارادہ کرن راغبن و رہبا شوق نال رغبت نال ذوق نال دلی طور تے دعا کرن بڑی بڑی دیر تک دعا کرن تے انہاں دی عادت وکانو لنا خاشعین ہر ویلے میرا ڈر انہاں دے دل چون دے وال زیادتی نہیں کریں دے ڈر جو انہاں دے دل چون دے والو ظلم نہیں کریں دے ڈر جو انہاں دے دل چون دے والا اپنی نیکی ضائع نہیں تھی ونے دے اللہ فرمے دے انہاں دی عادت ہے نبیاں پیغمبراں رسولاں دی میں کو راضی کرن دی خاطر اللہ دی جنت حاصل کرن دی خاطر کیا کریں دے انہاں دی عادت ہے نیکی چگوں دے اللہ دے جویں نبی دی عادت ہے آمنہ دے لال دی عادت ہے ایویں نبی دے یار صحابہ کرام دا ویو مزاج ہے صدیق اکبر دا حضرت عمر دا حضرت عثمان دا حضرت علی دا طلحہ سعد سعید دا حضرت عبداللہ دا حضرت زبیر دا بدری صحابہ دا بیعت رضوان جندا عہد شریک ہونا جندا فتح مکہ ایمان قبول کرنا جندا نبی دے سارے یاراں دا مزاج میں اللہ انہاں تے راضی ہویا وجائے آئی انہیں کی کوئی ہاتھی چوکائے نہ ونجنے دے میں اللہ پاک نے انہاں کو جنت دا وارث بنے انہاں دی عادت ہوندی آئی ہر نیکی دے کام میں چگوں دے صحابہ دے بارے اللہ فرمے دے یسارعون فی الخیرات
کلام دا خلاصہ عرض بیٹھا کرنا علماء موجود ہیں کہ ساکو نیکی نہیں چھوڑنی چاہیے. یہ بڑا فائدہ دے نور پیدا کریں دیئے چہرے تے نور اندے اور قیامت الڑیاں دھیرے مقدن تے روشنی اندی ہے. ٹائم کٹ گی دا کر کام نہیں مک دے نیکی ہاتھی چو نہیں ونجانے ونی چاہیے.